وسلام على سيد الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء والأصفياء والأولياء. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا أمير له ولا رئيس له ولا مشير له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وأديبنا وخطيبنا ومحبوبنا ومخدومنا ومعصومنا وسرورنا وزهورنا ونورنا محمدا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا فبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. وقال الله تبارك وتعالى في مقام آخر: وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. وقال الله تبارك وتعالى في مقام آخر: وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اے سب نبی اچھے، اے سب نبی اچھے، خلیل اچھا، کلیم اچھا، مگر ان سب سے ہے وہ مکے کا در یتیم اچھا. لب کو لب چوم لیتا ہے، لب کو لب چوم لیتا ہے، جب کوئی لیتا ہے نام ان کا، دو مرتبہ جو آتا ہے ان کے نام میں وہ میم اچھا. اے سب نبیوں سے برتر یہ رسول عربی، سب صحیفوں سے ہے یہ قرآن حکیم اچھا. اللہم صل علی محمد وعلا آل محمد، آل محمد، آل محمد، کمال محمد، جمال محمد، جلال محمد، انوار محمد، اظہار محمد، اسرار محمد، رفتار محمد، رفتار محمد، کردار محمد، دستار محمد، الفاظ محمد، القاب محمد، احباب محمد، احباب محمد، محراب محمد، معراج محمد. اللهم صل علی عینین محمد، عینین محمد، رجلین محمد، منقبین محمد، فخذین محمد، اذنین محمد، شفتین محمد، شفتین محمد، نعلین محمد، شرقین محمد، غربین محمد، بدر حنین محمد، حسن حسین محمد. اللہ ہم
صل على حبيب محمد طبيب محمد لبيب محمد اديب محمد خطيب محمد جميل محمد حسين محمد حسين محمد كريم محمد يتيم محمد نفيس محمد شريف محمد حديث محمد صديق محمد دوبارہ تمام حضرات نماز والا مسنون درشتی پڑھ لو اللهم صل على محمد وعلى صلی علی ابراہیم وعلى آل ابراہیم اللهم بارک علی محمد وعلى آل واجب الاحترام بزرگان دین علماء کرام علاقہ ذی قدر مقتدر ذی شان و ذی احتشام ذی وقار علماء کرام طلباء عزام شعراء کرام عمراء کرام اج دا اس سالانہ روحانی نورانی اجتماع جامع مسجد صدیق اکبر دے اندر منعقد ہویا ہے اسادے مخدوم محترم مکرم معظم خطیب اسلام حضرت مولانا علامہ قاری عبد الرحمن جامی صاحب دامت برکات و ملالیہ مجاہد اسلام خطیب ملت فخر اہل سنت حضرت مولانا علامہ محمد صدیق طارق صاحب دامت برکات و ملالیہ اسارے نوجوان بھائی مخلص محبوب العلماء جناب بھائی حافظ قاری محمد سعید صاحب بھائی احمد نواز صاحب بھائی محمد اسلم صاحب ان حضرات دی کاوش کوشش دنال اے پروگرام منعقد ہوئے اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے علماء کرام دے درمیان پھر خطبہ حضرات دے سامنے بیان کرنا بہت بڑا امتحان اور کمال بے ادبی ہے بہرحال ان حضرات دی محبت الفت دا نتیجہ ہے کہ ان حضرات نے چند لمحے تس حضرات دے سامنے منو پیش کیتا ہے اللہ میری پیشی قبول فرمائے ذہن دے اندر کثیر تعداد دے اندر عنوان موضوع گردش کردے پئے کیونکہ علماء طلباء اور دینی ادارے اور مسجد دا ایک پروگرام ہے اور اس تقریر دے بعد مولانا محمد امین صاحب دامت برکاتہم العالیہ تسا حضرات کلو حلف لینے پیان تسا حلف دیتا ہے دو گھنٹے باہر دا میں کوئی نہیں دیتا تسا حضرات آنکھیں بھی ہاتھ کھڑا کیتے بیٹھے ہیں میں آنکھیں جو مجھے دو ہاتھ کھڑے مطلب یہ ہوں دے جو میں جڑی دیر انشاءاللہ بیان کرسا او دے بعد میری چھٹی دو ہاتھ کھڑا بیان اے مقصد ہوں دے اے دے بعد میں کوٹ آزم بھی تھوڑی جی حاضری دیونی پھر میلسی شہر جندر تو آدھی علاقے دے سید السادات سید محمد اطہر شاہ صاحب انہاں دے مدرسے دا بھی سالانہ پروگرام میں اور عباسی صاحب میری معرفت اور وساطت نال اتھے تشریف لیا نے کوشش یہ ہے اتھے پہنچڑ دے اور میں کوئی پکا سال ہو گئے میں کیوں جی بیماری دے اندر مرض دے اندر مبتلا ہاں اے سال جتنی میرے تقریرہ ہوئی ہیں مولانا محمد صدیق صاحب انہاں دے حسن زن نے ہر تقریر کو ماشاءاللہ آپ ہی چار چاند لا دینے لیکن اے سال میری تقریرہ جو ہوئی ہیں وہ میں نو پتہ ہے میں نو کوئی پتہ نہیں میں کیا آنکھ ہے کتھا کیا تقریر کی دیئے جامی صاحب ہونے تھوڑی رہنمائی فرمائیے حکیم صاحب بڑے نیک بھی ہیں انشاءاللہ اتھے بھی حاضری دے سو شفا اللہ دے سی کچھ یا کچھ انشاءاللہ وگر نہ تقریر دے پارو میں کدھا نہیں گھبرایا قرآن سلامت بڑا دل کردہ ہے اور ایک کرسی تے میں نہیں بہ سکتا
اے سٹیج تے میں نہیں بہ سکدا ہی واسطے میں لٹا لٹکائی بیٹھا دعا کرو اللہ تعالی مینوں شفا نصیب فرمائے پیچھے بھی سارے پیر بیٹھے اور اگے بھی سارے مرشد جناب میاں غلام احمد صاحب قاری غلام احمد صاحب اللہ تعالی انہاں بزرگاں دی دعا نال اللہ چند گانی اپنی بارگاہ اپنی رضا واسطے قبول فرمائے عظمت قرآن اور صحب قرآن قرآن اور صحب قرآن دو عنوان تے میں چند گانی کر سکتا قرآن بڑی عظمت والی کتاب ہے تساں آج تک ایو سنے کہ آسمان تو کتاب چار نازل ہوئی ہیں اللہ سلامت رکھے سارے علماء کو اللہ کروڑا رحمتہ نازل کرے سارے علماء دیا قبراں تے انہاں دسائے کہ آسمان تو کتاب چار نازل نہیں ہوئی ہیں بلکہ آسمان تو کتاب ترے نازل ہوئی ہیں تورات نازل ہوئی ہے تے کتاب دی صورت دے اندر انجیل نازل ہوئی ہے تے کتاب دی صورت دے اندر زبور آئی ہے تے لکھی لکھائی کتاب دی صورت دے اندر قرآن آسمان تو کتاب دی صورت تے نازل نہیں ہویا کتابی صورت تے نازل نہیں ہویا لکھا لکھایا نہیں آیا بلکہ لوح محفوظ تے لکھا ہویا آئی اللہ فرمایا جبرائیل جی رب جلیل فرمایا کہ لوح محفوظ تو ایک ایک لفظ قرآن دا لہے دا ون مجھے محمد سینے تے پہنچے دا ون آسمان تو قرآن کتاب دی صورت وچ نہیں صحف دی صورت وچ نہیں نسخے دی صورت وچ نہیں بلکہ الفاظ دی صورت دے اندر قرآن نازل ہوئے قرآن بڑی عظمت والی کتاب ہے تورات بھی کتاب اللہ دیئے انجیل بھی منزل من السماء ہے زبور بھی آسمان تو آئیے لیکن قرآن ساری کتاباں دا سردار ہے کیونکہ اللہ نے اپنے محبوب دے جڑا قرآن نازل کیتا ہے او قرآن ساری کتاباں دی سردار ہے اللہ فرمائے محبوب الم نشرح لک صدرہ کا جے ویلے میں قرآن نازل کرے سا تہاڈا کوئی صحابی چار دیواری تے قرآن کو لکھے تہاڈا کوئی صحابی چمڑے تے قرآن کو لکھے تہاڈا کوئی صحابی پتھر تے قرآن کو لکھے تہاڈا کوئی صحابی محبوب اٹ تے پتھر تے قرآن کو لکھے لیکن جے ویلے میں اللہ نازل کرسا تہاڈا قرآن لکھن دی ضرورت نہیں الم نشرح لک صدرہ کا سینہ کھولنا تہاڈا کام ہے تہاڈے سینے کو قرآن دا مدینہ بناونا میں اللہ دا کام ہے کتاباں دے ساریا پر حق ہیں مگر پوری دنیا دے اندر تحقیق کرو پوری دنیا دے اندر ریسرچ کرو پوری دنیا جو معلومات حاصل کرو پوری دنیا دے اندر کوئی تورات دا قاری تورات سنے دا نظر نہ سی کوئی زبور دا حافظ مصلی تے زبور سنے دا ہویا نظر نہ سی اور کوئی انجیل دا عالم انجیل دا دس دے دا نظر نہ سی واہ قرآن میں تیری شرافت تو قربان ونجا واہ قرآن میں تیری عظمت تو قربان ونجا واہ قرآن تیری کرامت تو قربان ونجا اوئے شہر وچ ونجو تا قرآن دے حافظ دیہات وچ ونجو تا قرآن دے حافظ امیر دے گھر جاؤ تا قرآن دے حافظ غریب دے گھر جاؤ تا قرآن دے حافظ یارو دیہات وچ ونجو تا قرآن دے حافظ شہر وچ ونجو تا قرآن دے حافظ مرد دیکھو تا قرآن دے حافظ عورت اے تا قرآن دی حافظ اکھی والے تا قرآن دے حافظ نبی نے تے تا بھی قرآن دے حافظ جاگ دے پئے ہو ہاتھ کھڑا کرو جڑے دو چار نے بیٹھے کرے آج تے ابتدا ہے آگے آ کے دیکھیے کہ ہوتا ہے کیا کہہ دو سبحان اللہ آؤ میاں قرآن بڑی رحمت والی کتاب ہے میں پوچھا ہے قرآن تو دسا جڑے مہینے دے اندر تو نازل ہوئے اس مہینے دا نام کیا ہے قرآن جواب دے دے شہر رمضان الذی انزل فیہ القرآن قرآن دے جڑے مہینے چ میں نازل ہویا اس مہینے دا نام ماہ رمضان میں پوچھا اے قرآن تو اے دسا جڑی برکت والی رات دے اندر تو نازل ہوئے اس رات دا نام کیا ہے قرآن جواب دیندا انا انزلناہ فی لیلۃ القدر قرآن دے جڑی رات دے اندر میں نازل ہویا اس رات دا نام لیلۃ القدر میں پوچھا اے قرآن تو اے دسا جڑی وستی دندر تو نازل ہوئے اس وستی دنا کیا ہے قرآن جواب دے دے وَتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَذَا الْبَلَدِ الْأَمِينِ
قرآن دے جڑی وستی دے اندر میں نازل ہویا اس وستی دا نام بلد الامین میں پوچھیا اے قرآن تو اے دسا جڑی ہستی تے تو نازل ہوئے اس ہستی دا نام کیا اے قرآن جواب دے دے واما ارسلناک الا رحمت للعالمین قرآن دے جڑے نبی تے میں نازل ہویا اس نبی دا نام رحمت للعالمین میں پوچھیا اے قرآن تو اے دسا تے کوئی بھیجن والا کون اے قرآن جواب دے دے وانه لتنزيل رب العالمين قرآن دے میں کوئی بھیجن والا رب العالمین معلوم ہویا جڑی بستی دندر قرآن نازل ہوئے او بستی سارے بستیاں دی سردار اے جڑے ہستی تے قرآن آئے او ہستی سارے ہستیاں دی سردار اے جڑے مہینے چ قرآن نازل ہوئے او مہینہ سارے مہینہ دا سردار اے جڑے مدنی کریم دے کول قرآن آئے مدنی کریم سارے نبیاں دا سردار اے میں پوچھیا اے قرآن تو دسا تو آیا سارے واسطے ہدایت بن کے آئے رحمت بن کے آئے قرآن جواب دے دے وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين قرآن دے میں مومنا واسطے شفا بن کے آیا او اخبار پڑھن والے آ کہاں قوالیا سنن والے آ غزلا سنن والے آ دوڑے سنن والے آ مرثیے سنن والے آ قرآن دے میں تیرے واسطے شفا بن کے آیا قرآن دے میں تیرے واسطے دوا بن کے آیا اللہ دی قسم بستی سلطان رائی والا سب روپے دے اخبار لو سات منٹ دے بعد زکا تبدیل ہوے دے دوبارہ اخبار پڑھن کو دل نہیں کرے دا اوے قرآن میں تیری رحمت تو صد کے ونیا قرآن تیری لذت تو قربان ونیا قرآن تیری مٹھاس تو قربان ونیا اوے قاری صدیق قرآن پڑھے تے بیا مزہ ہے اوے قاری عزیز قرآن پڑھے تے بیا مزہ ہے علی قرآن پڑھے تے بیا مزہ ہے ولی قرآن پڑھے تے بیا مزہ ہے نبی قرآن پڑھے تے بیا مزہ ہے میں مومنا واسطے شفا بن کے آیا وانو نزل من القرآن ما هو شفا ورحمت للمؤمنین اللہ نے قرآن کو رحمت للمؤمنین کہے اللہ نے صحب قرآن کو رحمت للعالمین کہے معلوم ہویا رحمت للمؤمنین دا رحمت للعالمین دا آپس وچ بڑا گہرا تعلق ہے یارو میں تے آدا او کر صدیق صاحب نے بازو خطیب نے انہاں تو پوچھو اساں تے عقیدہ ہے اوے قرآن دو نے ایک اے قرآن ہے جڑا تیری تے میری الماری دے اندر موجود ہے ایک میرا محمد قرآن ہے جڑا ایسا صدیق دے حجرے دے اندر موجود ہے یارو اے بھی قرآن ہے میرا نبی بھی قرآن ہے اے خاموش قرآن ہے میرا نبی نات قرآن ہے اے مجمل قرآن ہے میرا نبی مفصل قرآن ہے اس قرآن دے حرف کالے میرے محمد دے زلفا کالیاں اس قرآن دی تلاوت کاری صدیق کردا ہے میرے محمد دے چہرے دی تلاوت ابو بکر صدیق پیا کردا آکو جا سبحان اللہ ذاکر ایک مجلس کھڑا پڑے بی بی ادو نالو گزری لکنی چاہیے ودیوں میں سیالے دے موسم میں چلو بھائی بلے سو ساگ پکے سو پالا سکے سو این وجو آئیاں تے رستے دے اندر دیہات میں آپ دیہاتی ہیں میں کو پتہ ہے وڈا پیپل ہوے وڈا درخت ہوے اون تے جٹ لوگ کلے مار کھڑے دین بھئی گرمی اچ گائی مجی بنیا چا او بی بی دے نال گزریا اون ہاتھ اون گائی مجی مندے کوئی نہیں چلو اے پٹی چلو کوئی چڑا چھا بن پوسن پالا سی کیسو جناب کوئی ساگ شاگ پکے سو جے وجہ او کلے پٹ لنگیاں تے اگو ونجن تے ذاکر ایو مسئلہ شروع کی دکڑا ہے آدے لوگو دساو خیبر دا کنا کہ پٹ بی بی پریشان انہاں امراض کو کہہ دسا ہے او واتی اگا لاکھے نساو خیبر دا کلا کہیں پٹا ہے سن بی بی ہے کہ بیتھے دیکھیں بھئی کو کہیں دسا ہے بی بی ہے کلا وائیں تے میں تیرا آخ لگے ہے کہ تائیں پٹا ہے تو ہیک میں پٹا ہے مارکا او بھی قوم ہے لیکن اسا تو دے رات قران وچ سنے نے ول وی تساں مل کیویں ایویں سا کو دے دے بیٹھے ملزم سپاہی کو دے دے اونچیا کو سبحان اللہ آؤ میاں انشاءاللہ بیان حسین حیدری صاحب دا بیان ہوسی اور باقی علماء دا بیان ہوسی انشاءاللہ اونچیا کو سبحان اللہ آو میاں ذرا اللہ دا قرآن سنو اللہ دا قرآن آدے میں مومنا واسے شفا بن کے آیا یارو میں کتاب لکھا مولانا محمد صدیق طارق صاحب کتاب لکھن مولانا عبدالکریم ندیم صاحب کتاب لکھن اپنی کتاب جو لکھ دین یارو او سارے موتا کے دین سارے نمازیو مقتدیو میں انسان میرے لکھنے جو غلطی ہو سکتی ہے میری تحریر جو غلطی ہو سکتی ہے چھپنے جو غلطی ہو سکتی ہے اگر کوئی غلطی رہے بنجھے تو میں کو فون کر دیوائے میں
کوئی اطلاع جی وے این دا ایڈیشن دندر غلطی کوئی نہ اسی یارو مولوی کتاب لکھے کو لکھنا پوندے مری کتاب وچ غلطی ہوے میں کوئی اطلاع کرائے خطیب کتاب لکھے تو کو لکھنا پوندے مری کتاب وچ غلطی ہوے میں کوئی اطلاع کرائے لیکن جے میرے رب دے کتاب دی واری آئی ہے اللہ فرمایا ذالک الکتاب لا ریب فی اللہ فرمائے میری کتاب دندر کوئی شک و شبہ نہیں ہو سکدا کوئی رد و بدل نہیں ہو سکدا اللہ دی قسم ہے تواڈی نصاب تعلیم دندر ہر سال وزیر بی بیاں تے تعلیم بی بھائی کتاباں بی بیاں تے ٹائٹل بی بیاں وزیر بی بیاں تے تعلیم بی بھائی لیکن قرآن جڑا اللہ نے پہلے بھیجا ہے اج تک وہ قرآن ہے اے دندر کوئی رد و بدل نہیں ہو سکدا اسا دا عقیدہ ہے پورے قرآن دے الفاظ حروف ملاؤ تے الفاظ بندے الفاظ ملاؤ تے کلمے بندے کلمے ملاؤ تو جملے بندے جملے ملاؤ آیات بندی ہے آیات ملاؤ تے رکوع بندے ہیں رکوع ملاؤ تے سورتاں بندی ہے سورتاں ملاؤ تے سپارے بندے ہیں سپارے ملاؤ تے قرآن بندا ہے قرآن اٹھاؤ تے محمد شان بندا ہے یارو قرآن اللہ دے اپنے محبوب تے نازل فرمائے آو یارو قرآن پڑھو اج تو بھی قرآن نہیں پڑھدا اج میں بھی قرآن نہیں پڑھدا اج پیر بھی قرآن نہیں پڑھدا اج سجادہ نشین بھی قرآن نہیں پڑھدا اج گدی نشین بھی قرآن نہیں پڑھدا میں نبی دے قرآن تو صدقے بنا امام الانبیاء اللہ دا قرآن کھڑے سنے او پستی سلطان رہی والو اے تہاڈا خطیب سٹیج تے آوے سپیکر دے انتظام ہوے دے اے تہاڈا خطیب سٹیج تے آوے اے پھل وسائے وین دے اے تہاڈا خطیب سٹیج تے آوے نعرے لائے وین دے میں مکے دے خطیب تو قربان ونجا میں مدینے دے خطیب تو قربان ونجا میں رئیس الانبیاء تو قربان ونجا میں خطیب الانبیاء دے خطاب تو قربان ونجا میں ساری کائنات دے وڈے قاری محمد عرب دی تلاوت تو قربان ونجا او یارو تہاڈا مولوی آوے تے نعرے لائے وین دے محمد عربی آوے تے لوگ پتھر مارے اللہ فرمایا محبوبا گھبراوے نا لا تحرک به لسانک لتعجل به ان علینا جمع ہوا قرآن محبوبا اج تو کو لوگ پتھر کھڑے مرے دے کل او زمانہ آون والا ہے تسا چل سو تے میں قرآن بنا دے سا تسا باس سو تے میں قرآن بنا دے سا تسا کھا سو تے میں قرآن بنا دے سا تسا ہجرت کرے سو میں قرآن بنا دے سا تسا شادی کرے سو میں قرآن بنا دے سا محبوبا میں کائنات والے کو دسا دے سا او کائنات والو اے پورا قرآن کلام میرا ہے تے شان مصطفیٰ دے محمد عربی میٹھی زبان دے نال اللہ دا قرآن کرے سنے دے آ دیکھن اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير امام الانبیاء قرآن کڑے سنے دین او جٹا مہارا خان نوابا پٹواریا وپاریا چودھریا ناظما نائب ناظما کوئی دور ہوندا اے اساں دے محلہ دے وچ قرآن دی آواز آندی اے کوئی دور ہوندا اے اساں دی ساری بیٹھک کچی ہوندی اے مکان کچا ہوندا اے دکان کچی ہوندی اے حویلی کچی ہوندی اے سڑکاں کچی ہوندی اے لیکن ساری ایمان پکی ہوندی اے اما کو دیکھو تے قرآن وچ پڑھدی اے دھی کو دیکھو تے قرآن وچ پڑھدی اے پتر کو دیکھو تے قرآن وچ پڑھدے ابے کو دیکھو تے قرآن وچ پڑھدے اج تے ابا وی قرآن چھوڑ گیا اج پتر بھی قرآن چھوڑ گیا اج جت بھی قرآن چھوڑ گیا اج مولوی بھی قرآن چھوڑ گیا اج پیر بھی قرآن چھوڑ گیا ہر گھر دے وچ کنجراں دی آواز پئی آندی ہے او قرآن دے مقابلے اندر جانی صاحب دی تراوی دے مقابلے اندر کش انتینا دی آواز کھولن والو او ڈرامے لکھن والو نور جہاں کو سنن والو عطا اللہ کو سنن والو اللہ دی قسم ہے انہاں کنجراں قبر دے اندر تو کم نہیں آونا اگر قبر دے اندر کم آونا ہے رب دے قرآن کم آونا ہے یا محمد دے فرمان کم آونا اللہ بھائی محمد نواز صاحب یہ میں کو آکھا ڈائری کڈھو میں ڈائری کڈھی ایک طریق لکھو آکھے بس ربی الاول تو آ میں کہ ٹھیک ہے میں خوش ہو دام حضرت اللہ عمر دراز کرے میں نے سنے حضرت اول بیان فرماؤ سارے مدرسے دا بیان کیتا نے بڑا زبردست میرے مقتدی ساتھی کو راضی کیتا نے میں راضی بھی بیٹھا میں اگ لگ ذرا ڈائری کڈو میں کہ ایک ہی جن میں تقریر سنائی وندا تو سنی بھی سنے دے میں اگے سن ٹھیک ہے لکھو حضرت والا حکم حاضری ہو گئی اونچیا کو سبحان اللہ آو میاں قرآن آج تو تے میں قرآن نہیں پڑھ دے امام الانبیاء قرآن کھڑے سنے دلیا سی
المبين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. جامی صاحب قرآن پڑھے خیر پورے سارے لوگ جمع ہو جامن قاری محمد صدیق صاحب خطابت کریں سارے منڈی تے علاقے دے اڈے دے لوگ جمع ہو جامن حسانی قرآن پڑھے دریا دے چکری تے مکری دے شہر دے دیہات دے لوگ جمع ہو جامن لیکن میں محمد عربی دی زبان تے مٹھاس تو قربان جاما او یارو اسا قرآن پڑھو تے لوگ جمع ہو جامن میں مدنی قرآن پڑھے تے جنت دے ملائکہ جمع ہو جامن امام الانبیاء قرآن کھڑے سنے او یارو کیڑا سہنا منظر ہو سی مدنی قرآن کھڑا سنے دا سی ابو بکر صدیق قرآن کھڑا سن دا سی مدنی کریم قرآن بڑے پڑھے دیو سر عثمان ذنو رین قرآن بڑے سن دیو سر مدنی کریم قرآن بڑے پڑھ دیو سر علی المرتضی قرآن بڑے سن دیو سر یارا صحابہ تے ہن جنہیں میرے نبی دے نال نمازاں پڑھی نے او صحابہ تے ہن جنہیں طواف بھی میرے نبی دے نال کیتا ہے او صحابہ تے ہن جنہیں نمازاں بھی میرے نبی دے نال پڑھی نے او صحابہ تے ہن جنہیں حج بھی میرے نبی دے نال کیتا ہے او ظالما اجن وی تو پوچھدا ودا جو صحابہ کون ہن محمد رسول اللہ امام الانبیاء دے صحابہ مجھے مدنی کریم دے کول قرآن بڑے سن میرے یارو میں تے عہد رہنا اج تو قاری صدیق صاحب دے چہرے دی زیارت کرے نے اتے عالم دی زیارت کرنا بڑا ثواب ہے اج تو مولانا عبد الرحمان جامی صاحب دی زیارت کرے نے او حضرت اقدس فضیلت الشیخ ولی کامل مولانا مفتی غلام قادر صاحب دامن برکات ہلا لیا انہاں دے چہرے دی زیارت کرے نے لیکن میں صحابہ دی عظمت تو قربان ونجا اج تو تے مولوی دے چہرے دی زیارت کرے نے صحابہ مجھے محمد دے چہرے دی تلاوت کرے دیا یارو صحابہ آہن میرے محبوب دے غم خار صحابہ میرے محبوب دے جان سار صحابہ او یارو سب تو بڑا عاشق میرے محبوب دا یار صدیق یا کو سبحان اللہ اے شیر میں سنے دا رہنا اے میری اپنی پسند دا شیر اے میرے ذوق دا شیر اے اچیا کو سبحان اللہ لوگ آدھر کے صدیق بے وفائے لیکن میں آدھر آنا صدیق با وفائے او مدنی دا پہلا یار اے آگو سبحان اللہ صدیق با وفائے مدنی دا پہلا یار صدیق با وفا مدنی دا پہلا یار اے ون دیکھ روز اندر او ستا یار نال یار ستا یار نال یار بے قدراں دے یار ایویں او بے قدراں دے او یار ایویں جیویں دکان لوہارا اوے کپڑے بھاوے کنج کنج بئے اوے چنگا اڈین ہزارا اوے درد مدا دے یار ایویں اوے درد مدا دی اوے یار ایویں اوے جیویں دکان اتارا سودا بھاوے لئے نہ لئے تے ہلے آن ہزاراں اوے سودا بھاوے لئے نہ لئے ہلے آن ہزاراں پھر میں کیوں نہ کہ صدیق با وفائے سبحان اللہ صدیق با وفائے مدنی دا پہلا یار صدیق با وفائے او دل مل دی جو آنکھی اس نال دی چڑھائی ہے سبحان اللہ او دل مل او دل مل دی جو آنکھی اس نال دی چڑھائی ہے صدیق مدنی سینو جاندا موڈھیاں تے چاہیے صدیق مدنی سینو او جدا موڈیاں تے چاہے صدیق ہے سوارے صدیق ہے سوارے او مدنی سائی سوارے
آگو جا سبحان اللہ آو میاں ذرا اللہ دے قرآن دی تلاوت کرو میں صدیق دی صداقت تو قربان ونجا آج تو آدھے میں نماز دی صبح دی نماز تو بعد اشراق تک قرآن دی تلاوت کی دیئے میں صدیق مبارک بعد کیوں نہ دیوا جرا ترہ راتی تے ترہ جہ محمد چہرے دی تلاوت بڑا کریں دے آو یارو امام الانبیاء اللہ آکو سبحان اللہ اللہ قرآن بڑی عظمت والی کتاب ہے سہنا اج تیری اولاد تیرے پتر کول 16 ڈگری ہومن علاقے دا کوئی ایس ایچ او ذمہ دار اس کو اپنی کرسی تے نہ بھانجے سی لیکن قرآن میں تیری عظمت کو قربان ونیا قرآن دے آ تو میرے نال یاری لامت کو محمد دی کرسی تے بڑھا دے سا قرآن بڑی عظمت والی کتاب ہے امام الانبیاء قرآن کڑے سنے دین نبی دے صحابہ بھی قرآن کڑے سنے دین آو یارو امام الانبیاء اللہ دا قرآن کڑے سنے دین ابو جہل دا کڑے وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن ابو جہل دے خبردار نبی دا قرآن نہیں سننا ابو لہب دے خبردار نبی دا قرآن نہیں سننا عتبہ طیبہ دے خبردار نبی دا قرآن نہیں سننا امام الانبیاء اللہ دا قرآن کھڑے سنے دے او صدیق بھی اللہ دا قرآن کھڑا سنے دے عمر بھی اللہ دا قرآن سنے دے ہویا شہید ہوئے حضرت عثمان زندرین بھی اللہ دا قرآن سنے دے شہید ہوئے حضرت علی بھی اللہ دا قرآن سنے دے شہید ہوئے یارو قرآن نے بڑے بڑے لوگ دی زندگی دے اندر انقلاب برپا کر دیتا ہے امام الانبیاء اللہ کو دعا کھڑے کرے دے اللہ ہم اعز الاسلام یا اللہ اسلام دی عزت بلند فرما قرآن دی عزت بلند فرما اسلام دا بول بالا فرما او امریکہ والو او روس والو او ٹرلی او جنہ اسلام کو آباد کیتا ہے اسلام انہوں کو آباد کر چھوڑے یارو امام الانبیاء اللہ کو دعا کھڑے منگ دے اللہ اللهم اعز الاسلام بعمر ابن الخطاب او عمر ابن هشام یا اللہ یا عمر دے جا یا عمر دے جا حضرت عمر رضی اللہ تعالی عنہ سونا نبی عمر واسطے دعا کھڑے منگ دے اج دیوبندی بھی عمر واسطے دعا کھڑے منگ دے اج افغانستان والے بھی عمر واسطے دعا کھڑے منگ دے حضرت فاروق اعظم ادو ابو جہل بلا لیے اج فاروق اعظم اے جڑا مدرسہ بن گئے توحید دا مرکز بن گئے جڑا محمد عربی شاگردا کو پڑھیندا بیٹھے انہاں شاگردا کو بھی شہید کر دے محمد عربی کو پڑھاون والے استاد کو بھی ختم کر دے لیکن او دنیا والو او دنیا دارو تاجرو ذمہ دارو خانو نوابو ایم پی او ایم این او میں قرآن والے دے پیرت تلیاں تھو کے پیون واسطے تیار ہاں او طالب علم تو سب بڑے خوش نصیب نے جو اللہ دا قرآن بڑے پڑھ دے وے جامی صاحب اللہ دی قسم ہے خیر نون دا منظر دیکھن دا ہوندے مدرسہ سیدنا صدیق اکبر دا رات دے 12 بجے 1 بجے رات دے منظر دیکھن دا ہوندے جے ویلے دنیا تے دنیا مست ہوندی ہے فلمہ دے اندر کشی دنیا دے اندر شراب دے کباب دے لعنت دے فحاشی دے عیاشی اور رانی دے اندر اللہ دا عذاب دھرتی دے قریب آوے دے اد جے اللہ دا عذاب دھرتی دے قریب آندے 6 سال دا بچہ اللہ دا قرآن بیٹھا پڑھدا ہو دے سبحان یار آکو سبحان اللہ امام الانبیاء دعا کھڑے کریں اللہم اعز الاسلام یا اللہ اسلام کو عزت عطا فرما اسلام کو کوئی پہلوان عطا فرما فاروق اعظم ابو جہل دے گول گئے کھڑے ابو جہل اگے عمر او ابن خطاب اس مدرسے کو منہدم کر دے طلباء کو شہید کر دے محمد عربی کو قتل دے ختم کر دے لیکن یارو مولانا محمد امین صاحب فرمے دے انہوں نے لاکھ مدعی چاہے تو کیا ہوتا ہے ہوتا ہے وہی جو منظور خدا ہوتا ہے امام الانبیاء دعا کھڑے کریں دے ابو جہل تلوار کھڑا کریں دے آدم عمر ابن خطاب اپنی ہمشیرہ دے دروازے تے آئے بھین اللہ دا قرآن بڑی پڑھ دیئے او مری ماں مری بھین مری بھی تری عزت قرآن دنال تری عزت اسلام دنال تری عزت صحابیہ دی سیرت پڑھن دنال آدھر محمد عربی دی سیرت مطالعہ کر آئیتے عورت جلوس بڑی کریں دیئے آدھر ساتھ آزادی چاہی دیئے اسا بھی
بازار جاونا چاہنی ہے اساں بھی تھانے جاونا چاہنی ہے اساں بھی عدالت آونا چاہنی ہے اساں بھی ڈی سی تے ڈی سی او بننا چاہنی ہے اللہ نے تکوے دا مقام عطا فرمائے تو گھر وچ بیٹھی رہو اپنی عزت حفاظت کر اپنے بچوں دی تربیت کر اپنے خامد دی عزت بلند کر خدا تیری عزت بلند کر دے سی حضرت فاروق اعظم جے ملے اپنے ہمشیرہ دے دروازے تے ہیں ہمشیرہ بہن اللہ دا قران بڑی پڑھدی ہے آدی بیٹھے تواہا ما انزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على الأرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى آگو دا سبحان اللہ او میاں کیوں ناراض ہویا ودے دیو بندیاں تے کیوں ناراض ہو تے مولانا عبد الرحمن جامی تے یارا گالی کڈن نال مقابلے نہیں ہوندے آ میرے کول خطیب بیٹھے تو بھی اپنا خطیب میدان وچ لایا آ میرے کول مفتی غلام قادر بیٹھے اگر جرات دے مقابلے میں کو مفتی لایا کیا یارا تو تے اشتہار میلاد النبی دے چھپے نے او گالی دیو بندیاں کو کٹھے نے اشتہار میلاد النبی دے کٹھے نے او یارا گالیاں مولانا عبد الرحمن جامی مولانا عبداللہ صاحب مفتی غلام قادر صاحب کو گالی کٹھے نے او گالی دے ساتھ لیکن اسا اس نبی دے سنت دا پرچم اٹھایا ہوئے جڑے نبی کو لوگ پتھر میرے دین محمد قرآن سنے دے یارا دیوبندیاں تو ناراض کیوں ہویا بندے کیوں پریشان ہے دیوبندیاں تے ایک مولوی ہے سارے علاقے دے اندر شہر دے اندر اد یار اے ہیں دیوبند انہاں دی جماعت بند انہاں دی دکان بند انہاں دے مکان بند انہاں دا مشن بند انہاں دی زبان بند انہاں دے کان بند اکھ لگا اے ہیں دیوبند میں کہ بالکل سچ آ گئے اسا ہے دیوبند دتی ہو سی دیوبند اوتھے نہ چڑھاوے بند دتی ہو سی دیوبند اوتھے نہ رسماں بند دتی ہو سی دیوبند اوتھے نہ جناب ڈانس بند جتی حسن دیو بند اتنے نے دربار بند جتی حسن دیو بند اتائی ہو سے قرآن دا پرچم بلند آکو سبحان اللہ سونا الحمدللہ ہر میدان دے اندر علماء دیوبند نے مقام حاصل کیتا ہے تفسیر دے اندر دیوبندی اگے تحریر دے اندر دیوبندی اگے تقریر دے اندر دیوبندی اگے تبلیغ دے اندر دیوبندی اندے تقریر دے اندر دیوبندی اگے تحریر دے اندر دیوبندی اگے مدارس دے اندر دیوبندی اگے آو میں علماء دیوبند دے قدمہ تو قربان ونیا مکے چ ونیو تا دیوبند پشاور ونیو تا دیوبند لاہور ونیو تا دیوبند رائبڈ ونیو تا دیوبند جتے چ ونو تا دیو بند جنت البقیع چ ونو تے تا دیو بند نبی دے مصلی تے ونو تے تا دیو بند قربانی ہے آکو سبحان اللہ تارو کے اعظم ہیں بھائیں دا قرآن سنا نے دل موم ہو گئے پتھر دل پانی پانی ہو گئے اللہ نے قرآن دندر میٹھا آسی ایسا رکھا ہے عدل بھائیں جے ملے قرآن سنا ہے فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے فرمے دل بھائیں اے دسا اے قرآن اتنا سہنا ہے تے صحب قرآن کتنا سہنا ہو سی لے چل میں محمد عربی دی بار کہا دے اندر دولت نبوی دے درواز عدل جے ملے بھائیں فاروق اعظم کو لے گئی مدنی کریم دے دروازے تے امام الانبیاء اپنے صحابہ دی میں فیل دندر بیٹھے امام الانبیاء صحابہ دندر اینے بیٹھے چمک دیاں جی میں چوجوی دتن ستارج بڑا چمک دا ہوں دے فاروق اعظم گئے میں جب مدنی کریم نے اپنا دروازہ کھول چھوڑے اور یارو جے دواستے مدنی کریم دے دروازہ کھول ونے اور دواستے رب کریم دے دروازہ بھی کھول ونے دے آدھر فاروق اعظم اندر گئے امام الانبیاء فرمایا چاچا یا اجلس یا ام اور چاچا حمزہ پہے ونے آج عمر دشمن قرآن بڑھ کے نہیں پیان دا آج عمر محمد کا غلام بڑھ کے پیان دے آدھر جے فاروق اعظم میرے مدنی کریم دے کول تشریف لائے گئے امام الانبیاء فرمایا عمر ہن تک جتھے رہ گیا نے لوگ میرے صحابہ دا پانی بند کر چھوڑے لوگ میرے صحابہ دی نماز دے پابندی نہ چھوڑیے صحابہ دے وضو دے پابندی نہ چھوڑی نے صحابہ اونچی آواز ال قران نال پڑھ سکدے اوے میرے صحابہ دے کھلا مکھلا نماز نہیں پڑھ سکدے عمر ہن تک تو کتے رہ گیا میں او یار عمر جواب دتا اسے یا رسول اللہ تو سمنگا کڈن آئیے میں آون دیر لائیے محبوبہ رات تو سمنگے تے میں نکل تو جی جواب دا بن کے آ گیا حضرت فاروق اعظم جے ویلے مجھے مدنی کریم دے کول تشریف لایا نے میرے نبی دے سارے صحابہ کو مبارک باد دی دیئے میرے نبی فرمائے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا اچیا کو سبحان اللہ
شیر سنامنا میری مجبوری تے شیر سننا تو آجی مجبوری چیا کو سبحان اللہ سمیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا نبی فرمایا عمر وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائے ہے یارو عمر کون ہے عمر کون ہے عمر قابل عمر قبول عمر مقبول سبحان اللہ عمر قابل عمر قابل عمر قبول عمر مقبول عمر داماد علی عمر مراد رسول امام الانبیاء فرمائے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائے ہے میری محفل میں لائے ہے اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئے ہے بتاؤ کیسے آئے ہے عمر جواب دے یا رسول اللہ سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا بڑے بڑے صحابہ دی زندگی دے اندر قرآن نے انقلاب برپا کر دیتا ہے حضرت ابو ہریرہ مسلمان ہوئے کہ مدنی کریم دا قرآن سن کے حضرت عثمان مسلمان ہوئے ابو بکر صدیق دا قرآن سن کے حضرت زماد مسلمان ہوئے میرے مدنی کریم دا قرآن سن کے حضرت حفیظ بن عمر مسلمان ہوئے اے قرآن دی زیارت دے قرآن دی تلاوت کر کے فاروق اعظم محمد غلام ہوئے تے اللہ دا قرآن سن کے یارو اج سارے دل نرم کیوں نہیں ہوندے اج سارے دل موم کیوں نہیں ہوندے اسا قرآن کو پڑھنا چھوڑ دیتا ہے اسا قرآن کو سمجھنا چھوڑ دیتا ہے اسا قرآن کو دیکھنا چھوڑ دیتا ہے میرے مدنی کریم قرآن سنامن بھی ہیں قرآن پڑھامن بھی ہیں قرآن سمجھامن بھی ہیں ربنا ربنا وباس فیہم رسولا رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ والحکمۃ ویزکیہم انک انت العزیز الحکیم اللہ تعالیٰ ساری اولاد حافظ قرآن بنائے اللہ تعالیٰ قرآن سے عمل کی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین